ہندوؤں کی تے ظلم ہزارہ لاشاں دیاں ہن لگیاں قطاراں ہندوؤں کی تے ظلم ہزارہ لاشاں دیاں ہن لگیاں قطاراں لاشاں دیاں ہن لگیاں قطاراں کشمیری شہداء دی خاطر تن من دن کٹوا دے سو انڈیا کو ٹکڑے ٹکڑے کر کے دارالاسلام بنا دے سو خون وچ لت پت ہوئے کشمیری ہندوؤں دی کیتی ختم جگیری خون وچ لت پت ہوئے کشمیری ہندوؤں دی کیتی ختم جگیری ہندوؤں دی کیتی ختم جگیری نس کے جان بچے سن ہندو ایہو جیا سبق پڑھا دے سو انڈیا کو ٹکڑے ٹکڑے کر کے دارالاسلام بنا دے سو آپ ہی مل کر کہیں گے انڈیا کو ٹکڑے ٹکڑے کر کے دارالاسلام ہے نا ارادہ مل کر پڑھے انڈیا کو ٹکڑے ٹکڑے کر کے دارالاسلام سپر پاور روس سدیدہ دنیا ڈٹھا ٹکڑے تھیندا سپر پاور روس سدیدہ دنیا ڈٹھا ٹکڑے تھیندا دنیا ڈٹھا ٹکڑے تھیندا کیڑے باغ دی مولی ہندو انگلیاں تے نچوا دے سو کیڑے باغ دی مولی ہندو انگلیاں تے نچوا دے سو انڈیا کو ٹکڑے ٹکڑے کر کے دارالاسلام مل کر انڈیا کو ٹکڑے ٹکڑے کر کے دارالاسلام بنا دے تو بابری مسجد کی دشائی نے ہندو مذہب ڈجت پلیتے بابری مسجد کی دشائی نے ہندو مذہب ڈجت پلیتے ہندو مذہب نجس پلیتے مندر رام نہ راون دے سو ونج کے اگوں ڈہا دے سو انڈیا کو ٹکڑے ٹکڑے کر کے دارالاسلام بنا دے سو مسجد مومن دی پہ جانے روتا ہندو سرگردانے مسجد مومن دی پہ جانے ہندو سرگردانے توتا ہندو سرگردانے انڈیا دے ہر شہر تے بستی مسجد نال سجا دے سو انڈیا دے ہر شہر تے بستی مسجد نال سجا دے سو انڈیا کو ٹکڑے ٹکڑے کر کے دارالاسلام بنا دے سو عبدالحی قذافی آمد شہر اسلام جیلا وچ عبدالحی قذافی آمد شہر اسلام جیلا وچ شہر اسلام جیلا وچ جیل دی پھاٹک توڑ کے یارو ونج کے رہا کروا دے سو
جیل دی پھاٹک توڑ کے یاروں ونج کے رہا کروا دے سو انڈیا کو ٹکڑے ٹکڑے کر کے دارالاسلام بنا دے سو مسعود ادر شیر جوانے جس کو ڈرتا ہندوستان بلندہ مسعود ادر مسعود ادر مسعود ادر امیر اسادہ شیر ہندوستان جس کو ڈرتا ہندوستان اے ولی کامل دی ہر گل تے جان اپنی کٹوا دے سو انڈیا کو ٹکڑے ٹکڑے کر کے دارالاسلام بنا دے سو